السلام علیکم دوستو، میں علی کھرل اور اج میرے نال بھائی نصیر چدھڑ، ٹک ٹاک سٹار، یقیناً تسی جاندے ہوسو، اور نال رائے عامر شہزاد۔ تے اج بھائی نصیر کول اسی آئے آں، چند دوہڑیاں دی حاضری ہے۔ تہاڈے نال گزارش ہے، چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک تے شیئر کرنا نہیں بھولنا۔ کہ توں راڑ سدینا ایں اوہدے راوی تے، اساں پاک چناں دے کھان آں، تیرے ورگے ہاں تے پاؤندے نہیں، اساں اپنی آپ پہچان آں۔ واہ واہ۔ تے اللہ بخشی عزت جان توں وکھری، سہ رکھدے جان سنجان آں۔ واہ۔ تینوں اجے راہ شہد دی سر کوئی نہیں، اسی حافظ آباد دا مان آں۔ بھائی واہ، کیا بات بھائی، کیا بات۔ پھلاں والیا شعر کہ ہک نظر دا لٹیا نت صحرا وچ، کجھ خاک تے نقش بنا چھڈدا اے۔ بھائی واہ۔ پکھو آؤندے اس انجم درد ونڈاون، کجھ لکھدا اے گل وچ پا چھڈدا اے۔ واہ۔ تے اودوں شام دا ہٹدا ہر پکھنو، ایہا مڑ مڑ لفظ انا چھڈدا اے، اساں کوئی پیغام نوں لے جانا، تیرا محسن پر کٹوا چھڈدا اے۔ بھائی واہ، کیا بات۔ جی، بسم اللہ۔ بھائی توجہ کرنی ہے بھائی، کدی سنی شبر پرندیاں دے، بالنے تے بنے ہوئے عین اے۔ بھائی واہ۔ آ معذور وی ہوون چگ کے کھاندن، با گئے کدن ادھارا لین اے۔ واہ۔ توں وی شاکر ہو ونج لکھیاں تے، پراں مار چا حرص دی ڈین اے۔ بھائی واہ۔ نوں سنیا اج تائیں پرندیاں دے بنے آلنے تے عین اے۔ بھائی واہ۔ ہائے، واہ واہ۔ نصیر بھائی شعر کہ دھمی اٹھدیاں اکھ دے نور اتفاقاً میری اکھ دے سامنے آ گئے۔ بھائی واہ۔ تے سارا دینہہ باسط مسرور نبھایا اے، انج سجن دیدار کرا گئے۔ بھائی واہ۔ تے ڈھلدی ڈیگر ہک پیغام دے فقرے مینوں قبر توڑیں اپڑا گئے۔ میں جنہاں پچھے وطن تے آیا ہاں، او وطن توں سانجھ مکا سانجھ مکا گئے۔ کہ اس حسن تے بخت دی دنیا دے دیہوں ابھردے ڈھلدے رہندن۔ واہ۔ تیرے وانگ وفا دے کئی قاتل وساں غیر دے رلدے رہندن۔ ہائے، واہ۔ تین کے پتہ وے اس ملک دے مہنے کیویں صدق ہری جلدے رہندن۔ بڑیا دریا دے کانے ڈھیٹھ ہوندن، سر بوڑ کے ہلدے رہندن۔ بھائی واہ۔ پھلاں والیا کہ کاں باغ اچ آلھنا جوڑ وی لے تاں بچے کدی بلبل نہیں بندے۔ بندے۔ واہ۔ گلقند دے قابل کھنڈ وی گھتیاں، جیویں اک دے پھل نہیں بندے۔ بھائی واہ۔ تے زر ماردے ناطق ڈھگ تے چڑھ کے، ایویں۔ اچے قد بالکل نہیں بندے، تیری چون دے چونویں سر ویچاں، میری پگ دا مل مل نہیں بندے۔ ایویں۔ کہ اللہ سوہنا سوہنی لکھ چھوڑے، میرا چن تقدیر تہاڈی۔ ہائے۔ جیہدے نظر بھوائیں اگوں نظر آوے، کلوں ہوم جاگیر تہاڈی۔ واہ۔ کر ایہو کوئی سکدا ہے رستم جایا، بیلی صفت اخیر تہاڈی۔ ہائے۔ دل آہندا وا 100 دے نوٹ تے ہووے، میرا چن تصویر تہاڈی۔ واہ واہ۔ پھلیاں والے آخری شعر آ عامر کہ زندگی دے کے دوستی لئی آہی، جیہڑے سجن بناون لگیاں۔ بھائی واہ۔ انہاں کملیاں نبھے ہوئے وقت نہ ویکھے، مینوں ذہن توں لاہون لگیاں۔ واہ۔ تے کجھ زخم تاں طالب رہ ونجنے۔ ہائے۔ اوندی یاد بھلاون لگیاں، اے تاں مڑ وی دل اے کاغذ پھٹ ویندا اے، کوئی لفظ مٹھاون لگیاں۔ بھائی واہ۔ دوستو، ساڈی ویڈیو چنگی لگی ہووے، چینل نوں سبسکرائب کرنا ہے، پیج نوں لائک کرنا ہے۔ اللہ حافظ۔